آخری جمعہ ہے اج ربیع الاول شریف کا، میں حضور دی بعثت دے حوالے نال اج کچھ گفتگو تہاڈی خدمت وچ عرض کرنی ہے۔ اللہ تعالی اپنے پیارے محبوب دا صدقہ ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے۔ اللہ پاک رحمان ہے، اللہ رحیم ہے، اور او دا محبوب رحمت ہے۔ اللہ پاک اپنی رحمت دا صدقہ ساڈے سب دے حال تے رحم تے کرم فرمائے۔ اللہ تعالی نے ساڈے اتے جڑے فضل فرمائے نے، جڑے احسانات اللہ پاک نے فرمائے نے، انہاں دا کوئی حد اور حساب نہیں۔ شرط یہ کہ انسان دی چشم بصیرت ہوئے، انسان غور کرے تو اس نتیجے تے پہنچے گا کہ اللہ پاک نے ساڈے اتے اینیاں مہربانیاں کیتیاں نے کہ ساڈے جسم دا وال جے کدی زبان بن کے تے اللہ پاک دیاں حمداں دے ترانے گاندا رہے، ٹنڈے دا ہر وال زبان بن جائے اور اللہ پاک دیاں تسبیحاں بیان کرے، تاں بھی اللہ پاک دا شکر اسی کما حقہ ادا نہیں کر سکتے۔ او دے فضل، او دیاں مہربانیاں، او دیاں عنایتاں اللہ دیاں انیاں بے حساب نے۔ اللہ پاک قرآن وچ فرماندے نے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اگر تسی اللہ دیاں نعمتاں نو گننا شروع کرو تے اللہ فرماندے نے لا تحصوہا، تہاڈیاں حیاتیاں مک جان گیاں، اودیاں مہربانیاں نہیں مک سکدیاں۔ واقعی حقیقت ہے، گل ہے کہ ایک اللہ دی مہربانی اگر اسی چشم بصیرت ہوئے اے وے کہ اللہ پاک نے جس اللہ تعالی نے ذلیل تو ذلیل مخلوق بھی پیدا فرمائی ہے، حشرات الارض اللہ نے بنائے نے، کیڑے مکوڑے اللہ نے پیدا کیتے، حیوان اللہ نے پیدا کیتے نے، تے ذلیل تو ذلیل مخلوق بھی اللہ نے پیدا فرمائی ہے۔ جس اللہ تعالی نے نجس اور ناپاک مخلوقات کو پیدا کیتا ہے، او اللہ اگر چاہتا تے مالک ہے میری تے تہاڈی جگہ اللہ تعالی اگر کوئی کیڑا بنا چھڑدا تو ممکن سی نا، وہ دی قدرت تو بعید تے نہیں۔ اگر اللہ چاہتا تے میری تے تہاڈی جگہ کوئی جانور بنا چھڑدا، کیڑا مکوڑا بنا چھڑدا، تے اللہ تعالی مالک ہے، اللہ جویں چاہے کرے۔ قرآن وچ اللہ فرماندے نے فعال لما یرید، جو چاہتا ہے اللہ وہ کرتا ہے۔ کف نمی عورت کے آنجا دم زند، کسی دی ہمت نہیں کہ اللہ دے دربار جسا بھی مارے۔ عرض کرن دا مقصد ہے بھی جنہیں کتے بنائے نے، جنہیں ناپاک جانور پیدا کیتے نے، سوچو ضمیر دی عدالت نو پوچھو، اگر تہاڈی جگہ میری جگہ کوئی یہو جہا ذلیل جانور بنیا ہوندا تے اللہ مالک سی نا، کس زبان نال شکریہ ادا کریے اللہ پاک نے سانو اشرف المخلوقات پیدا فرمایا، سانو انسان بنایا اللہ۔ میں تے کہنا ایہو گل ایسی ہے اگر ضمیر ہوئے، اگر کوئی ضمیر نامی چیز ہے، ایہو اللہ تعالی دی مہربانی ایسی ہے کہ جنوں یاد کر کے تیری زمین ہر وقت دی دہلیز اتے چکی رہے، اس قادر مطلق دے دربار وچ ہر ویلے ڈگا رہے، تاں بھی حق ادا نہیں ہوندا۔ اس اللہ پاک نے تینوں حیوان نہیں بنایا، تینوں جانور نہیں بنایا، کوئی ذلیل مخلوق نہیں بنایا، اس اللہ نے تینوں اپنے محبوب دا جسہ عطا فرمایا ہے۔
تینوں محبوب دے پیکر وچ پیدا فرمایا. یہ وہی مہربانی ہے. گل ہے دوستو اے چیز تے اللہ نے سکھ بھی انسان ہی بنائے. سکھ بھی انسان نے, ہندو بھی انسان نے, تیریے بھی انسان نے, کمیونسٹ بھی انسان ہی نے. گل وے سانو بھی اکھاں دتیاں نے, انہوں نے بھی اکھاں دتیاں نے, پر ساڈے تے ودھیرا فضل یہ کیتا سو کہ سانو ہندوؤں دے گھراں چ پیدا نہیں کیتا, سکھاں عیسائیاں دے گھراں چ پیدا نہیں سو کیتا. سانو اللہ پاک نے اپنے محبوب دیاں غلاماں دے گھراں وچ پیدا فرمایا. یہ اس تو بڑی نعمت ہے سانو اسلام دی دولت عطا فرمائی. کیونکہ ایسی نعمت ہے. قرآن وچ اللہ فرماندے نے جدوں محشر دا میدان ہونا ہے نا تے ہر مخلوق اٹھے گی, جانور بھی اٹھن گے, پرندے بھی اٹھن گے, چوپائے بھی اٹھن گے, درندے بھی محشر دے میدان وچ اٹھن گے. لیکن جڑے حیوانات ہونے نے اٹھن گے, انہاں چ زندگی پیدا ہوئے گی, لیکن اللہ دے حکم نال دوبارہ مٹی ہو جان گے, مٹی ہو کے معدوم ہو جان گے, فنا ہو جان گے. تے قرآن وچ اللہ فرماندا ہے اس دن کافر آکھے گا کاش میں کتا ہوندا تے چنگا سی کہ اج اٹھیا محشر دے میدان وچ کتا اٹھیا تے دوبارہ مٹی ہو گیا, تے میں مٹی نہیں ہونا, میں تے ہمیشہ جہنم دی اگ وچ سڑنا ہے. سنو قرآن پاک دی آیت, اللہ کریم قرآن وچ فرماندے نے, رب کریم نے فرمایا یقول الکافر یا لیتنی کنت ترابا. کافر آکھے گا کاش, یا لیتنی کاش, کنت ترابا میں بھی مٹی ہو گیا ہوں گا, تے جہنم دا عذاب تے نہ میں برداشت کردا. انسان تے اللہ نے دنیا نو بھی بنایا ہے, ساڈے تے جڑا ودھیرا فضل کیتا سو نا وہ یہ وے کہ اللہ پاک نے سانو اپنے محبوب دی امت وچ پیدا فرمایا. الحمدللہ اللہ پاک دی نوازش ہے, وہ دی مہربانی ہے. قرآن وچ اللہ کریم فرماندے نے لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ, میرے بندیو جے تسی میرے شکر کرو میں اپنی نعمتاں ودھاندا چلا جاواں گا. شکر کرو میرا. لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ, شکر کرو میں زیادہ تو زیادہ دواں گا, اور نعمتاں دواں گا. تے شکر اہل علم کہندے نے شکر دا معنی تصور النعمت, اللہ تعالی دی نعمت ہے جڑی کوئی مہربانی ذہن وچ دا خیال بٹھانا بھی اے اللہ دی میرے تے مہربانی ہوئی, اے اللہ دی مہربانی ہوئی. او دا تصور النعمت و اظہارها, اللہ دی نعمت نو ذہن وچ متصور کرنا تے پھر او دا ظاہر کرنا کہ اے دی نعمت ہے, اے دی نعمت ہے. اے دا معنی شکر. شکر دا لفظی ترجمہ اے وے نعمت, اللہ دی نعمت نو دماغ وچ حاضر کرنا, اے میرے تے نعمت ہے, مینوں اللہ نے صحت دیتی, تندرستی دیتی, اللہ نے کاروبار دیتا, اللہ نے اولاد دیتی, جائز رزق, جو بھی نعمتاں نے انہاں نو ذہن وچ حاضر کرنا, حاضر کر کے تے انہاں نعمتاں دا اظہار کرنا کہ ربا تیرا شکر ہے, تو مینوں اے بھی دیتا ہے, مینوں اے بھی دیتا ہے. اے وے شکر دا لفظی ترجمہ. تے اللہ قرآن وچ فرماندے نے لَإِن شَكَرْتُمْ, تسی اگر شکر کرو میری نعمتاں نو ذہن وچ حاضر کرو نا بھی میری اے بھی نعمت ہے, رب دا اے بھی فضل ہے, اے بھی فضل ہے. اللہ فرماندا ہے تسی یہ عادت بنا لو, تسی نعمتاں دا سوچو گے میں اپنی نعمتاں وچ اضافہ کردا چلا جاواں, میں ہور دواں گا, ہور دواں. تو گزارش ہے دوستو الحمدللہ
وال وال ساڈا سادی شیرازی فرماندے نے کہ ایک عاجز مخلوق ہے اے مرغی، یہ جدو پانی دا گھٹ پیندی ہے مرغی تے پانی پی کے نا تے اے مرغی انجو تا منہ کرتی، سادی کہندے نے او مرغی پانی دا گھٹ پی کے آسمان وال منہ کر کے پانی پلان والے دا شکر ادا کر دی تے یا اللہ تو مینوں رزق عطا فرما۔ گزارش ہے اے لسٹ ہے نا اللہ دیا مہربانیاں دی، یہ تے حیاتی مک جائے تے او گنتی نہیں اسی کر سکتے۔ اللہ نے اینا کچھ عطا کیتا ہے۔ تذکرۃ الاولیاء وچ میں ایک واقعہ پڑھا ہے کہ ایک درویش دا ایک فقیر بھی آواز لایا کہ میں میرے کو کچھ نہیں، مینوں خدا واسطے کچھ دو، میں مسکین ہاں، میرے کو کچھ نہیں۔ تے کولوں ایک دیر والا گزریا، وہ کہندا ہے اے نہ آخ میرے کو کچھ نہیں، اونج آخ میں مستحق ہاں میری مدد کرو۔ اے کیوں کہنا ہے میرے کو کچھ نہیں؟ انہیں آخیا ظاہر ہے نہ میرے کو گھر ہے، نہ میری کلی، نہ میری بیوی، نہ میرے بچے، سڑکوں تے میں سونا۔ یہ تذکرۃ الاولیاء دی روایت ہے کہ درویش آخر لگا اچھا جی یہ گل ہے تیرے کو کچھ نہیں، میں تینوں 10,000 درہم دینا، اپنا ایک گردہ کٹ کے مینوں دے دے، گردہ دے دے، 10,000 درہم لے لے، گردہ دے دے۔ اللہ پاک محفوظ رکھے بیماریاں تو، جہاں گردہ فیل ہو جائے خدا نخواستہ تے ڈاکٹر کہتے ہیں جی ڈیمیج ہو گیا، گردہ ڈیمیج ہو گیا، یہ بدلنا پائے گا، 5 لاکھ روپیہ دے نے، کہتے ہیں جی 5 لاکھ روپیہ لے لو تے گردے 2 نے، 1 دے دو۔ تے دسو جان نالوں مال نالوں جان پیاری ہوندی ہے، وہ کوئی نشئی ہوئے گا جڑے دے دے جی، جڑا سلیم العقل ہے وہ آکھے گا میں اپنی جان نالوں پیسے اگے نے۔ 5 لاکھ روپے دا گردہ تے اگوں ڈاکٹر دی فیس الگ۔ کدی غور کیتا ہی تو جڑا ٹرنا پھرنا ہے تیرے ساہ صحیح آوندے نے، ایک نالی بند ہو جائے بندے آنے جی وینا بند ہو گئی، بائی پاس کراؤ، کئی لاکھ روپیہ خرچ آتا ہے، جان دا خطرہ ہوتا ہے، تے تیری صحت تیری تندرستی جڑا ٹرنا پھرنا ہے، کیا اے اس گل دا تقاضا نہیں کرتا کہ اپنے رب دا شکر ادا کریا کر، مولا مینوں صحت عطا فرمائی۔ نبی کریم نے جڑیاں دعاواں سانوں سکھائیاں نے نا، حیرت دی گل ہے نا، بیت الخلاء وچ جان دی بھی دعا، قضاء حاجت دی دعا، قضاء حاجت تو فارغ ہو کے جڑی دعا ہے نا، صدقے نہ جاواں رسول اللہ دیاں حکمتاں تو، وہ جڑی دعا ہے، دعا کی ہے الحمدللہ الذی اخرج عنی الاذى، حمد اس اللہ نو جن نے میرے وچوں اذیت نو کڈ چھڈیا، اخرج عنی الاذى، قضاء حاجت تو فارغ ہو کے آؤ تے یہ دعا کرو کہ یا اللہ تیرا شکر ہے تو میرے وچوں اذیت نو خارج کیتا ہے، فضلہ بولو پراز، اللہ نہ کرے جے پیشاب رک جائے، نہ آئے پیشاب، تے او جڑی درد ہے تے اذیت ہے، او جڑی تکلیف ہے، یہ وہی جاندا ہے جنوں پیش آئے۔ تو میرے دوست کیڑی میں گل عرض کراں، جدھر جاتی پاؤ نظر ہی آندا ہے مولا اسی اس قابل نہیں سا، اے تیرے فضل نے، تیرے انعامات نے، تیریاں مہربانیاں نے، مولا تیرے کرم نے، تو رب جی ہویا، تو رزاق ہے، تو غنی ہے، تو کریم ہے، یا اللہ ساڈے تے بہتے کرم کیتے نہیں۔ گل اینیاں مہربانیاں پر سارا قرآن پڑھ کے دیکھ لو، اللہ پاک نے قرآن دے کسے مقام اتے اللہ تعالیٰ نے احسان نہیں جتایا کہ میں تمہیں انسان بنایا ہے، میں تمہیں ویکھنا سے 2 اکھاں دتیاں نے، میں تمہیں ٹرنا سے 2 پیر دیتے نے، میں تمہیں ساہ لین واسطے، میں بولن واسطے تمہیں زبان دیتی، کدھر
نے نہیں آخیا. رب کریم فرماندے نے میں سخیاں سخی کریم. کہ کریم وہ ہوندا ہے کہ جڑا دے کے احسان نہ جتائے. بھی کرم تے ہوئی نا بھی کسی تے مہربانی کر دیو, غریب پروری یہ کر دیو تسی, اللہ توفیق دیندا ہے تے پھر جتاؤ نا. لا تبطلوا صدقاتکم بالمن والإذا. اللہ فرماندا ہے احسان جتا کے اپنے صدقے ضائع نہ کرو. جی کسی دی مدد کر دیو تے اللہ تعالیٰ نے اجر دینا تمہیں. او دے تے احسان نہیں, غریب دا حق ہے مدد کرانا, غریب دا حق ہے. تساں غریب تے احسان نہیں کیتا, او دا حق دیتا ہے. کہ کریم وہ ہوندا ہے جڑا دے کے جتائے نا. کیوں نہیں دسو تو وہ بندہ چنگا لگتا ہے جڑا کسی نے مہربانی کر کے پھر اٹھدیاں بہندیاں پریاں چ کے او میں جی کل دی گل ہے جی یہ کول کی سی مینوں اے دتا مینوں اے دتا. یہ چنگی گل آداب دے خلاف ہے. اللہ پاک نے پورے قرآن کوئی گل نہیں جتائی کہ میں تمہیں انسان بنایا, میں تمہیں اے عطا کیتا ہے. لیکن دوستو ایک گل ایسی ہے, ایک مہربانی ایسی ہے جڑی اللہ نے ساڈے تے کیتی ہے تے اللہ نے جتا بھی چھڑے. اللہ نے جتایا بھی. جس رب نے اتنا کچھ دے کے جتایا کچھ نہیں, وہ ایک ایسی شے اللہ نے سانو دیتی دے کے پھر جتا بھی دیتا کہ میں تھوڑے جے مہربانی پیا کردا. تو قرآن چ اللہ کریم فرماندے نے میں انسان تے یہودیاں عیسائیاں نو بھی بنایا, تانوں احسان انسان بنا کے کوئی احسان نہیں کیتا. میں اکھاں یہودیاں نو بھی دتیاں نے, تانوں بھی دتیاں نے. میں رزق یہودیاں نو بھی دینا, تانوں بھی دینا. میں سب دا رب ہاں, سب دا رازق ہاں. تے احسان نہیں جتایا, ہاں احسان جتایا. رب کریم نے فرمایا لقد من اللہ علی المؤمنین, میں مومنہ تے احسان کیتا ہے, انہاں نو محمد ورگا رسول عطا فرما دیتا ہے, میں انہاں نو رسول دے دیتا ہے. قرآن دی آیت ہے لقد من اللہ. من عربی زبان وچ کہندے نے مہربانی, نوازش, احسان. میں احسان کیتا ہے, میں مہربانی کیتی ہے, میں تھوڑے تے نوازش کیتی ہے, تھوڑے وچ شان والا رسول بھیج چھڑیا. لقد من اللہ علی المؤمنین علی المؤمنین. آیت دا انداز بیان دیکھو, علی المؤمنین, مہربانی کیتی ہے مومنہ تے. اے یہودیاں تے مہربانی نہیں کیتی, عیسائیاں سکھاں تے مہربانی نہیں کیتی. اے جڑی مہربانی ہوئی ہے نا, جدیاں خوشیاں مناندے ہو, جدے جشن مناندے ہو, اے مہربانی اساں سکھاں تے نہیں کیتی, تے ہندوؤں تے بھی نہیں کیتی, عیسائیاں تے نہیں کیتی. اے مہربانی اساں مومناں تے کیتی ہے. علی المؤمنین. تے کی معلوم ہویا کہ اے ایسی عطا ہے جڑی صرف مومن اتے ہوئی ہے. اے عطا مومن اتے ہوئی. تے جدے تے کوئی عطا ہوئے وہ خوش نہیں ہوندا. بھائی جنوں کوئی انعام ملے وہ چھالا ماردا ہے, وہ مینوں اے شے مل گئی, مینوں اے میرے تے انعام ہو گیا. تے رب کریم فرماندا علی المؤمنین. 12 ربیع الاول نو جڑا جڑا خوش ہوندا ہے نا, اے دلیل اس گل دی, اے عطا اسے تے ہی ہوئی, اے عطا اس تے ہوئی, تاں ہی تے خوش ہوندا پیا. مومنہ تے عطا ہے. لقد من اللہ علی المؤمنین علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم. جدو اللہ پاک فرماندے نے اساں جس وقت انہاں وچوں ایک شان والا رسول بھیجیا, او کرما دا ویلا سی جدو اساں مومناں تے مہربانی کر چھڈی. او کرما دا ویلا سی جدو مومناں تے مہربانی کر چھڈی.
اچھا دوسری گل ہے، گزارش ہے، ایک غریب آدمی جڑا وہ کسی نو اگر 5 روپے بھی دے نا فقیر، تو آخے گا بھائی میں مہربانی کی میں تینوں 5 کا نوٹ دیتا، ہویا جی فقیر بچارا 5 روپے دینا فقیر واسطے اوکھی گل ہے نا، تو آپ جتائے گا میں تین 10 روپے دیتے میں تینوں 50 کا نوٹ دیتا ہے۔ کہ جڑا کروڑا پتی ہوئے ارباں پتی کوئی نہیں آخے گا میں تینوں بڑے میں تینوں 10 کا نوٹ دے دیتا ہے یا میں تینوں 100 روپیہ دے دیتا ہے۔ جڑا کروڑا پتی ہے وہ پھر لکھاں دی گل ہوئے تو جتائے گا، جڈا وڈا ہوئے نا اوڈی وڈی عطا ہوندی تے جدوں وڈا کوئی جتائے، جدوں کوئی جتائے سوچ میں تیرے تے مہربانی کیتی سی، تو تے پھڑیا چلیا سیں تے مہربانی کیتی تو بچ گیا، میں تیرے تے مہربانی نہ کردا تے تو اندر ہو جانا سی، میں گواہی دیتی تے تو بچیا، میں تیرے کام آیا تے تو بچیا۔ اللہ پاک فرماندا ہے مومنو تساں تے اندر ہو جانا سی، جہنم دے اندر ہو جانا سی، تسی پھڑیا جانا سی، تساں تے قابو آنا سی، میں مہربانی کیتی میں تانوں چھڑان والا عطا فرما چڑھیا۔ آدم چشتی صاحب دا ایک نعتیہ شعر ہے ایسے مفہوم دا، آدم کہندے نے فرشتے لے کے جہنم کو جا رہے تھے مگر، مینوں تے لے کے فرشتے جا رہے سن گناہگار نوں لے جاؤ پھڑو جہنم وچ لے جاؤ، فرشتے لے کے جہنم کو جا رہے تھے مگر، فرشتے لے کے جہنم کو جا رہے تھے مگر، میرے حضور نے مجھ کو چھڑا کے چھوڑ دیا، میرے حضور نے مجھ کو چھڑا کے چھوڑ دیا، فرشتے لے کے لقد من اللہ علی المومنین، مومنہ کے احسان ہے، رسول دا فائدہ مومن نو، منافق نو رسول دا کوئی فائدہ نہیں، انہوں کوئی فائدہ نہیں، تے جڑا نہیں ماندا انہوں فائدہ ہی کوئی نہیں، جنوں رسول دا کوئی فائدہ ہے نا وہ تے کہندا ہے میرا مالک بھی ہے تے میرا مولا بھی ہے تے میرا وکیل بھی ہے تے میرا کفیل بھی ہے، وہ تے آکھے گا کہ میرا رسول مالک ہے، مومن نو فائدہ ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں عطاواں، میرے دوستوں گزارش ہے، سیانے کہندے نے جدا کھائیے وہ کون گائیے، اسی حضور دا صدقہ جی رہے ہیں۔ سنو نبی کریم دے جڑے اللہ تعالیٰ دیاں عطاواں نے جڑیاں حضور دی خیرات رحمت للعالمین دے صدقے، سنو پہلی گل، پہلیاں شریعتاں بڑیاں سخت شریعتاں سن، پہلیاں شریعتاں وچ بڑے بڑے سخت حکم سن، اور لوگ عمل کرتے سن نصیباں والے۔ موسیٰ علیہ السلام دی شریعت دا حکم طہارت دے مسلیاں وچ ایک مسئلہ سی حضرت موسیٰ دی شریعت دا، کہ اگر جسم نوں کدھر ناپاکی لگ گئی، پنڈا پلیت ہو گیا، بچہ چکیا انہیں پیشاب کر دیتا، بچہ اٹھایا تو انہیں بول و براف کر دیتا، جسم تے ناپاکی لگ گئی۔ موسیٰ علیہ السلام دی شریعت دا مسئلہ سی کہ پانی نال اس ناپاکی نو پہلے دور کرو، پھر سلاخ گرم کر کے آگ وچ جتھے ناپاکی لگی اتنے پچھنے لگاؤ، گرم سلاخ انہوں جلاؤ، ایسے پچھنے لگاؤ گرم سلاخ میں، تاں پاک ہوئے گا۔ یہ مسئلہ طہارت دا موسیٰ علیہ السلام دی شریعت ہے، نصیباں والے یہ تے عمل کرتے سن کہ اگر لباس ناپاک ہو گیا ہے تو پاویں کتنا قیمتی لباس کیوں نہیں، لباس دے جس حصے تے نجاست لگی ہے وہ کٹ چھڈو، باقی دا پاک ہے۔
وہ کٹ چھڑو پلیت حصہ باقی دا پاک. ایسا جے طہارت دا مسئلہ موسیٰ علیہ السلام دی شریعت دا. میں پوچھنا دوستو اللہ معاف کرے اے جے مسئلہ ساڑھے تک بھی انجی آیا ہوں دا, ساڑھے تک بھی انجی بغیر تبدیلی دے پہنچیا ہوں دا, کہ کیا من دسو طہارت تے عمل کرنا کوئی آسان سی؟ لیکن دوستو حضور سید عالم نے سراپا رحمت رسول, رؤوف بھی تے رحیم بھی تے کریم رسول, میری سرکار نے فرمایا او وے شریعت موسیٰ دا حکم کے کپڑا ساڑو جسم جلاؤ تے کپڑا کٹو. میں ساڑن واسطے نہیں آیا, میں تے اگ تو بچان واسطے آیا. فرمایا میرے غلاماں تینوں پنڈا جلان دی ضرورت نہیں, میری رحمت دا صدقہ تو کلمہ پڑھ کے پانی دے نال پلیت پنڈے تے پانی بہا دے, میرا صدقہ اللہ طہارت عطا فرما دے گا. مہربانی ہے, یہ نبی کریم دی مہربانی نہیں, یہ صدقہ رحمت للعالمین دا. حضرت موسیٰ علیہ السلام دی شریعت دا مسئلہ سی کہ جیڑا بندہ راتی گندیاں گلاں سوچے سون لگیاں تنہائی وچوں دے دماغ وچ شیطان حملہ آور ہو جائے تے وہ غلط خیالات وچ سوندا ایک شخص, اگر انہیں بدکاری دا سوچی ہے تے او دے نامہ اعمال وچ بدکاری لکھ دیتی جائے. اگر ایک شخص نے رات دی تاریکی وچ سوچیا ہے کہ میں فلانا گھر لٹنا ہے, فلانے دی جیب کٹنی ہے, انہیں سوچیا ہے تے او دے نامہ اعمال وچ لکھ دیتا جائے گا. موسیٰ علیہ السلام نے فرمایا میرے غلاموں اپنی سوچ نو بھی لگام دو, سوچا تے بھی پیارا رکھو. اگر غلط سوچ ہوئی نامہ اعمال وچ لکھ دیتا جائے گا. حضور سید عالم تشریف لے آئے, میری سرکارہ نے فرمایا اللہ پاک نے میرے صدقے میری امتوں تے کرم کیتا ہے کہ اگر کوئی شخص برے پروگرام بناندا ہے ذہن دے نال خدا نخواستہ تے او دے نامہ اعمال وچ لکھے نہیں جان گے تا وقت کہ وہ گناہ کرے نا, گناہ کرے گا تے لکھیا جائے گا. سوچ نو اللہ پاک نے معاف کر دیتا تے میرے آقا نے فرمایا رہی گل نیکی دی تے میرا امتی جے نیکی دا سوچے گا بھی نہ کرن دا موقع نہیں ملیا, نیکی سوچی ہے تے نامہ اعمال وچ اللہ نے لکھ دیتی ہے. یہ صدقہ ہے میری سرکار دا, یہ حضور دے میلاد دا صدقہ ہے. بخاری دی حدیث ہے ایک شخص نو اللہ پاک جنت وچ بھیجن گے, جا جنت وچ خوش ہو کے اللہ پاک دے ترانے گاندا ہو جنت وچ جان لگے گا کہ اپنا نامہ اعمال پڑھے گا, آکھے گا یا اللہ تو کریم کرم کیتے ہی مینوں جنت عطا فرما دیتی ہے, پر یا اللہ یہ میرے جڑا میرا سارا نامہ اعمال ہے یہ وچ تے لکھیا ہے میں حج کیتا ہے, فلانے حج بھی کیتے نے تے میں عمرے بھی کیتے نے, تے یا اللہ میں تے حج کیتا ہی کوئی نہیں سی زندگی چ, حج کیتا نہ کوئی عمرہ کیتا نہ حج کیتا, تے یا اللہ جنت تو عطا کر چھڑی ہے, تیری مہربانی تیرا فضل ہے. حج تے میں کیتا ہی کوئی نہیں تے میرے نامہ اعمال وچ حج لکھے نے. میرے آقا فرماندے نے رب فرمائے گا ٹھیک ہے اسی جانتے ہیں ساڈے لکھن والے غلطیاں نہیں کرتے, ساڈے لکھن والے کرامن کاتبین, اور اے غلطیاں تو مبرہ نے, غلطیاں نہیں کرتے. اسی جاننے ہیں تو حج نہیں کیتا, لیکن ہر سال جدو حج دا موسم آوندا سی تے تو کلیاں بہ کے رونا ہونا سا, کاش میرے کول پیسے ہوندے تے میں بھی جاندا, کاش مینوں ویزا ملدا تے میں بھی جاندا. تیریاں مجبوریاں تے معذوریاں نے تینوں جان تو روکی رکھیا, تیری غربت تیرے آڑے آوندی رہی تو نہیں جا سکیا. تو جدو رونا سا نا حاجیاں نو جاندیاں نو ویکھ کے, بھاویں تو حج نہیں کیتا, جدو پہلا آنسو تیرا ڈگدا سی تیرے نامہ اعمال وچ حج لکھ دتا جاندا سی. تیری نیک ارادہ
تیرے نیک ارادے اللہ تعالیٰ نے تیرے نام اعمال وچ لکھ دیتے ہیں. یہ جڑیاں مہربانیاں نے نا میرے دوستا، ایک ہی وجہ ہے سانوں کو بہتے کو سرخاب دے پار لگے نے. پہلیاں امتاں وہ انسان نہیں سن، اسی بہتے انسان ہاں. گل وہ بھی انسان سن، اسی بھی انسان ہاں. ساڈے وچ وعدہ ہے ساڈیاں ہتھاں وچ دامن محمد مصطفیٰ دا ہے. اسی حضور دے لڑ لگے ہیں بس سرکار دا صدقہ ہے. بھائی یارو گل ہے لاڑا جدو جانا ہوئے تو وہ آلے دوالے جڑے براتی ہوں نے پیسیاں دی سوٹ ہوں جدو سٹ دیو لاڑے تو جڑے سجے کھبے ہوں نے نا انہوں دے اتوں بھی پیسے ڈگتے ہیں. فل سٹ دیو جدو دولے تے جڑا دولے دے نال ہوئے پتیاں نال دیاں تے بھی ڈگدیاں نے. اے رحمت دیاں برساتاں نے گنبد خضرا تے ہو رہی نے. ایک کرم نوازیاں محمد عربی تے رب تعالیٰ اپنے محبوب تے کردا کہ جڑا کملی والے دے نال نال رب دے فضل دی بارش ہو تے بھی ہوندی جائے گی. صدقہ سرکار دا. اللہ فرماندے نے میں مہربانی کیتی تواڈے تے، میں تواڈے تے مہربانی کیتی ہے، میں تانوں شان والا رسول عطا فرما دیتا. لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم. اللہ تعالیٰ نے مہربانی کی ہے، اللہ نے انہاں دے وچوں ہی شان والا رسول بھیج چھڑیا. دیکھو عطاواں سرکار دے صدقے میرے آقا مولا دے انعامات کرن دے. حضرت ابراہیم علیہ السلام اللہ تعالیٰ دے دربار کی دعا مانگتے ہیں. سیدنا ابراہیم آندے نے یا اللہ جڑے تے چنگے بندے نے نا سخی کریم بندہ نواز یا اللہ وہ میرے نے، تے جڑے بدکار نے آسی خاتی خطاکار باغی مولا تو غفور الرحیم ہے، تو جان تے تیری رحمت جانے. چنگے چنگے میرے نے تے مندے مندے تیری رحمت دے حوالے. اے بھی قرآن سنو، قرآن پاک من تبعنی فإنہ منی. یا اللہ جڑا میرا پیچھے پیچھے آوندا ہے وہ میرا ہے، جڑا میرے مگر ٹردا پیا وہ میرا ہے. من تبعنی فإنہ منی ومن عصانی فإنک غفور رحیم. یا اللہ جڑا میرے مگر مگر آئے میرا ہے. یہ جڑے باغی نے نا سرکش نافرمان، تو غفور الرحیم ہے، پھڑ لویں تے تیرا عدل ہے، چھڑ دویں تیرا فضل ہے. یہ اور گل بھی یہ بے اللہ تعالیٰ کا ایک نظام عدل ہے جڑا اللہ تعالیٰ نے جڑا میزان بنایا قیامت دے میدان وہ تو یہ ہوئی ہے کہ جدے اعمال چنگے غپارے آ گئے وہ جنتی ہے. لیکن سجنا قربان جائیے میلاد والے رسول دیاں بندہ نوازیاں. حضور نے فرمایا یا اللہ میں تے بندیاں نو تیرے دروازے تے سٹ دیتا ہے نا، تے میرا کلمہ پڑھن والے تیرے نمازاں بھی پڑھن گے، روزے بھی رکھن گے، ثقافتاں گے، حج کرن گے، تے یا اللہ چنگے تیرے نے سارے، تے وچ وچ کچھ نالائق بھی ہونے نے، تے جڑے نافرمان ہون گے. یا اللہ چنگے چنگے تیرے تے مندے مندے سارے میرے ہیں. حضور دی کرم نوازی ہے. اللہ فرمانے نے میں مہربانی کی ہے ہو جا رسول دیتا تو ایسا رسول، ایسا کریم، ایسا بندہ نواز. جلال الدین سیوطی نے، حضرت علامہ جلال الدین سیوطی فرماندے نے ایک بہت بڑا ایک گناہگار شخص پنڈ چ مر گیا. پنڈ والے آخیا جان چھٹی، تنگ سی سارا پنڈ دے کولوں، جان چھٹی. انہوں گلوں لا کے جناب کفن سفن کا گلوں لا کے دب کے آ گئے.
اس قبرستان ایک درویش سی جنہوں کشف قبور سی، جڑا قبراں دے حالات جاندا سی. انہوں خیال آیا بھی بڑا مند چنگ لوگ کہندے سنے تے مریا تے لوکاں آکھا جان چھٹی. انہاں قبر تے غور کیتا انہاں بزرگاں نے. علامہ جلال الدین سیوطی فرماندے نے شرح الصدور وچ لکھدے نے کہ اس ولی نے ویکھیا حساب و کتاب ہوندا. من ربک، تیرا رب کون ہے؟ گناہگار کہندا ہاں ہاں لا ادری، کوئی پتہ نہیں میرا رب کون ہے. ما دینک، تیرا دین کیڑا ہے؟ وہ کہندا ہاں ہاں لا ادری، میں نہیں جانتا میرا دین کیڑا ہے. تیسرا سوال ما کنت تقول فی حق حاضر رجل، اے جڑی شخصیت کھڑی ہے انہاں نوں پہچاننا کون نے؟ اے کون نے؟ گناہگار کہندا آہا لا ادری، ہائے افسوس میں نہیں جانتا ہے کون نے. علامہ جلال الدین سیوطی وہ ہستی ہے جنہوں جاگدیا ہویا 72 مرتبہ سرکار دو عالم دی زیارت ہوئی. یہ کوئی چھوٹی جی گل نہیں. اپنے زمانے دے محدث اور اپنے زمانے دے مجدد سیوطی آپ خود فرمانے نے کہ فقیر تے کرم آقا دا 72 مرتبہ سرکار دو عالم نے جاگدے ہویا سیوطی نو اپنے دیدار تو مشرف فرمایا. وہ لکھ دے سیوطی ما کنت تقول فی حق ھذا الرجل، جاننے کون نے؟ گناہگار کہندا ہے ہاں ہاں لا ادری، میں نہیں جانتا ہے کون نے. فرشتیاں جی گرز چکے نا جس لے لگے مارن اس گناہگار نو کہ اس درویش نے ویکھیا حضور سید عالم میرے آقا و مولا فرشتیاں دے درمیان تے گناہگار دے درمیان دیوار بن کے حضور کھڑے ہو گئے. وہ بزرگ کہندے نے حضور کھڑے ہو گئے. حضور نے فرمایا مہ یا مالک، ٹھہرو ٹھہرو، ان کچھ نہ آکھو. مہ یا مالک انہو لم یدرینی انا ادری ہے. کی ہویا اے مینوں نہیں جاندا، میں جاننا ہے میرا غلام ہے، اے میرا محبت والا ہے، ان کچھ نہ آکھو. گناہگار کہندا یا رسول اللہ میں تے ساری زندگی بھولیا رہیا. فرمایا ایک محفل وچ میرے تے درود پڑھیا جا رہا سی، تو اپنی لگن وچ جاننا پیا سے مستی وچ، تو کچھ دیر کھلو کے میرا تصور لے کے میرے تے درود پڑھیا سی. اج اس درود دا صدقہ میں تینوں عذاب نہیں ہوتا. ایسا کریم رسول، ایسا بندہ نواز رسول. لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم. اللہ فرماندا ہے من انفسہم. اللہ سنو سبا قرات ہے نا، 7 قراتاں نے قرآن دیا. ایک قرات مفسرہ لکھیا ہے، ایک قرات من انفسہم. اللہ نے مہربانی کی مومنہ تے انہاں وچوں رسول بھیج دیتا. ایک تے معنی من انفس دا، ایک قرات من انفسہم، فے دے اتے صبر، یہ بھی قرات ہے. فے اتے اگر پیش ہوئے تے من انفس تے زبر ہوئے تے انفس. من انفسہم، من انفسہم دا معنی ہے انہاں دے وچوں. انفس اے جمع نفس دی، نفس، نفس دا معنی جان، نفس دا معنی حیاتی، نفس دا معنی زندگی، او دی جمع انفس. انہاں دے وچوں ہی اللہ نے رسول بھیج دیتا. انہاں دیاں جاناں وچوں، انہاں دیاں حیاتیاں وچوں، انہاں دے وچوں رسول آیا ہے. تے عاشقاں ترجمہ کیتا ہے وچوں رسول آیا. مانا اے وے کہ مومناں دے وچوں ہی تے مومن ہوے
ہوئے گا جہدے وچ رسول ہوئے گا. یہ وچوں آیا من انفس انہاں دیاں جاناں وچوں آیا ہے جاناں وچوں آیا ہے. سنو اے جنہاں قرآن دیاں تفسیراں کیتیاں نے کروڑا رب رحمتاں نازل کرے انہاں مفسراں تے جنہاں اے موتی آندے نے قرآن دے جاناں وچوں من انفس نفس دی جمع جاناں وچوں انہاں دیاں جاناں وچوں آیا رسول. مانا انہیں کیتا انہاں دیاں جاناں وچوں آیا ہے. کی مانا کہ جس صدی وچ حضور دا باپ سی کوئی یا حضور دی ماں جڑے بھی دور وچ حضور دا نور آندا رہیا ہے ہر دور وچ حضور دا نور منتقل ہوندا رہیا ہے تے جس زمانے وچ نبی کریم دا نور جدی کنڈ وچ آیا یا رسول اللہ دا نور جدے پیٹ وچ آیا اللہ فرماندا من انفسہم اس زمانے دیاں لوکاں دی او جان لوگ سن جنہاں دے وچ رسول دا نور آندا سی او انہاں دی جان سن. حضرت ابراہیم اپنے زمانے دی جان نے اسماعیل اپنے زمانے دی جان نے انہاں دیاں جاناں وچوں آیا رسول. مانا ہے کہ نبی کریم دے جتنے دادے نے جتنیاں دادیاں نے حضور دے جتنے آباء و اجداد نے کلمہ پڑھنے والیاں دی جان نے تے ایمان نے. ساڑی جان نے وہ ماپے جڑے مصطفیٰ دے ماپے سن وہ ساڑی جان نے. جڑا مومن ہے نا وہ دی جان نے. آمنہ جان کلمہ پڑھنے والے تھی. سیدنا عبداللہ جان نے کلمہ پڑھنے والے تھی. عبد المطلب جان نے کلمہ پڑھنے والے تھی. ہاشم جان نے کلمہ پڑھنے والے تھی. جڑے نبی کریم دے آباء و اجداد نے من انفسہم یہ جاناں وچوں آیا نا وہ جاناں سن نبی دے ماپے جاناں سن. ایک قرات من انفسہم پھر اتے زبر ایک قرات پھر مانا کی بنے گا انفس اے اس میں تفضیل دا سیغہ ہے بر وزن افعال. اس میں تفصیل کہندے نے تھرڈ ڈگری جنوں کہندے گڈ بیٹر بیسٹ سب تو اعلیٰ جنہاں ترجمہ بہترین بہتر اچھا بہترین سب سے اچھا. یہ بھی تیسری ڈگری افعال دے وزن ہوتے انفس. مثلا اکبر یہ اللہ دا نام ہے. اکبر کبیر میں نے وڈا اکبر سب تو وڈا. اللہ اکبر سب تو وڈا. کبیر میں نے وڈا اکبر سب تو وڈا. حسین دا مانا سونا احسن سب تو سونا. مجید بزرگی والا امجد سب تو زیادہ بزرگی والا. حمید حمد کرنے والا احمد سب تو زیادہ حمد کرنے والا. اس طرح نفیس عربی دا لفظ نفیس دا مانا عمدہ ستھرا پاکیزہ. او دی تفضیل الفظ سب تو زیادہ نفیس سب تو زیادہ عمدہ. من انفسہم اللہ فرماندا ہے اجڑا رسول آیا نا من انفسہم ایک کلمہ پڑھنے والیاں وچوں جڑے سب تو نفیس لوگ نے نا انہاں دے وچ آیا. سب تو نفیس کہ پھر مانا بنے گا نبی کریم دی ماں آمنہ امت وچ نفیس ترین عورت ہے. حضور دے والد گرامی مرداں وچوں نفیس ترین مرد نے. حضور دے آباء و اجداد نفیس ترین لوگ سن. نبی کریم خود فرماندے نے کہ میں کریم طرفین میرا اگا پچھا سجا کھبا میرے ماپے میرے دادکے میرے نانکے رحمت للعالمین فرماندے نے آدم تو لے کے حضور دے میلاد تک نبی کریم دے دادکیاں تے نانکیاں وچوں کوئی بدکار نہیں سی. کوئی بدکار نہیں سی.
کوئی مشرک نہیں سی، کوئی رب دا باغی نہیں سی. من انفسہم، اپنے اپنے زمانیاں میں جڑے نفیس ترین لوگ سن نا، انہاں دی کنڈ وچ محمد دا نور آندا رہا، انہاں دی پشت وچ رسول کریم آندے رہے. اللہ فرماندے نے میں مہربانی کیتی ہے، میں تھوڑے تے مہربانی کیتی ہے. اچھا جدو اللہ تعالیٰ دی کوئی مہربانی ہوئے کیوں دوستوں تے خوش نہیں ہونا چاہیے؟ بھائی اللہ دا فضل ہوئے تے خوشی نہیں کرنی چاہیے. بھائی تسی اگر پاس ہو جاؤ، طالب علم پاس ہوتا ہے جدو امتحان ہی جو پاس ہوتا ہے وہ لڈو بنتا ہے، مٹھائیاں بنتا ہے، مبارکاں، ٹیلی فون کھڑک جاندے نے جی بڑے سونے نمبراں نال پاس ہو گیا جی، خوشی ہوندی ہے نا، کوئی کامیابی ہو جائے. اللہ پاک فرماندے نے میں تانوں ایسا رسول عطا فرمایا ہے جہاں کلمہ پڑھ کے مسلمانوں تسی پاس ہو گئے، تسی پاس ہو، تسی رن تھرو، تسی جانا جنت الفردوس وچ. اے او رسول ہے جنہیں تانوں جہنم وچوں کڈ کے جنت دے رستے تے پایا ہے. سنو قرآن پاک دی آیت اللہ کریم فرماندے نے، رب کریم نے فرمایا کنتم علی شفا حفرۃ من النار، اے بنی نو انسان تسی جہنم دے کنارے تے کھڑے سو، جہنم دے گڑے دے کنڈے دے تے کھلوتے سو. بس ایک دھکے دی دیر سی تساں دوزخ دے وچ ہونا سی. شفا حفرۃ من النار، حفرہ کہندے نے گڑا، اگ دے گڑے دے کنارے تے کھڑے سو. اللہ پاک فرماندے نے کنتم علی شفا حفرۃ من النار فانقذکم منہا. یہ رسول ہے جڑا اللہ دا فضل، انہیں تانوں باہوں پھڑ کے گڑے تو کڈ کے جنت دے رستے اتنے پا چھڑے، انہیں جہنم دے ڈگن تو بچا کے تم جنت دے رستے تے پا چھڑے. اساں مہربانی کیتی. میرے دوستو حضور دیاں عطاواں مہربانیاں جڑیاں نے نا سرکار دیاں، حضور دا جڑا صدقہ ہے تے سرکار نے جڑی سانو معاشرت جڑی زندگی عطا فرمائی، خدا دی قسم ساڈیاں جنیاں عزتاں نے نا یہ سارا صدقہ جے محمد رسول اللہ دا. ساڈی توقیراں، ساڈیاں عزتاں، ساڈے وقار حضور دا صدقہ. پڑھو حدیثاں تے تاریخاں پڑھ کے دیکھو. ایک صحابی حضور دی بارگاہ چ ایک شخص آیا، کہندا ہے یا رسول اللہ آیا میں کلمہ پڑھ پر ایک گل دسو. فرمایا کی؟ کہندا ہے آقا میں 300 کڑیاں اپنے ہاتھ دے نال ٹویا کڈ کے دبیاں، 300 تیاں. جدو پیدا ہوندیاں سن تے کہندے سن نا کہ بچی پیدا ہو گئی تے عزت تے داغ لگ گیا. میں وہ ظالم شخص ہاں، میں اپنے ہاتھ دے نال 300 معصوم کڑیاں ٹوئے کڈ کے دبیاں. آقا ہن میں آیا تہاڈی بارگاہ وچ، میں اندر صفاق ہاں، انہیں ظلم کیتے نے حضور، مینوں معافی مل جائے گی؟ حضور میں 300 تیاں دبیاں نے بچیاں، معصوم بچیاں. مینوں اجے تک آندا کہ آقا ایک بچی نہیں بھولدی، مینوں ایڈی ملتجیانہ نگاہاں نال اونے ویکھیا جدوں میں تپن لگا، او مینوں اودیاں نظراں نہیں بھولدیاں. یا رسول اللہ میں ستا ہوا تے جاگ اٹھنا، او بچی جدوں میں اتنے مٹی پا رہا سا مینوں کنج پی ویکھدی سی تے رویا نبی پاک دے دربار وچ. حضور میں آیا، نبی پاک نے بکل دے وچ لے کے فرمایا تو میرا کلمہ پڑھ، خدا سارے عیب معاف فرما دے گا. تو میرے قریب پہ آ ایک باری. نجاست ہے جڑی نجاست، ناپاکی، ناپاکی جدوں ناپاکی سمندر دے وچ ڈگ پے، نالیاں دا پانی، گٹراں دا پانی، فلشاں دا پانی جدوں دریا وچ آوے، دریا وچ ہو کے جدوں سمندر وچ ڈگ پے تے ایمان نال دسو پلیت رہندا ہے؟
ਫਲਸ਼ ਦਾ ਪਾਣੀ, ਗੰਦਾ ਪਾਣੀ ਜੇ ਸਮੁੰਦਰ ਵਿੱਚ ਸ਼ਾਮਲ ਹੋ ਜਾਏ ਤੇ ਉਹ ਪਲੀਤ ਰਹਿੰਦਾ ਨਾ, ਉਹ ਹੋ ਜਾਂਦਾ ਪਾਕ। ਜਿਹੜਾ ਜਾਰੀ ਪਾਣੀ ਦੇ ਵਿੱਚ ਪਲੀਤ ਪਾਣੀ ਰਲ ਜਾਏ ਉਹ ਵੀ ਹੋ ਜਾਂਦਾ ਪਾਕ। ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਯੁਜ਼ੱਕੀਹਿਮ, ਮੈਂ ਉਹ ਰਸੂਲ ਅਤਾ ਕੀਤਾ ਇਹਦਾ ਰਹਿਮਤ ਦਾ ਧਾਰਾ ਇਹੋ ਜਿਹਾ ਚੱਲਦਾ ਪਿਆ, ਇਹਦਾ ਕਰਮ ਦਾ ਸਮੁੰਦਰ ਇੰਜ ਪਿਆ ਬੰਦਾ, ਜਿਹੜਾ ਜਿਹੜਾ ਪਲੀਤ ਇਹਦੇ ਵਿੱਚ ਸ਼ਾਮਲ ਹੋਏਗਾ ਅੱਲਾਹ ਉਹਨੂੰ ਪਾਕ ਕਰਦਾ ਚਲਾ ਜਾਏਗਾ, ਅੱਲਾਹ ਉਹਨੂੰ ਪਾਕ ਕਰਦਾ ਚਲਾ ਜਾਏਗਾ। ਮੈਂ ਮਿਹਰਬਾਨੀ ਕੀਤੀ, ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਮਿਹਰਬਾਨੀ ਕੀਤੀ ਹੈ, ਮੈਂ एहसान ਕੀਤਾ, मन अल्लाह मैं एहसान ਕੀਤਾ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਆਪਣਾ ਰਸੂਲ ਅਤਾ ਫਰਮਾ ਛੜਿਆ। ਓਏ ਕੋਈ ਆਪਣਾ ਗੱਲ ਸੁਣੋ, ਕੋਈ ਆਪਣੀ ਨਿਸ਼ਾਨੀ ਦਿੰਦਾ महबूब ਦੀ, महबूब ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ, यार ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ को ਦਿੰਦਾ। अल्लाह कितना बड़ा करीम है, कोई महबूब की निशानी नहीं देता, रब ने सानू अपना महबूब ही दे छड़िया। मैं लो मेरा महबूब है। आदम साहब का एक बड़ा खूबसूरत शेर है। आदम कहते ने अपना कुछ ज़ौक ज़माने से जुदा रखते हैं, अपना कुछ ज़ौक, अपना कुछ ज़ौक ज़माने से जुदा रखते हैं, हम तो महबूब भी महबूब खुदा रखते हैं, हम तो महबूब भी, हम तो महबूब भी महबूब खुदा रखते हैं। मैं मेहरबानी की थी मोमिनो थोड़े से मेहरबानी। देखो मेरे आका मौला दा करीम है ना, रुसिया रुसिया चाचा राजी नहीं हुंदा, रुसिया ताया राजी नहीं हुंदा, रुसिया भरा नहीं राजी हुंदा। पग्गां पैरां विच सुट दवो ते बरादरी विच ओ भी राजी नहीं हुंदा। नबी पाक ने फरमाया तू मेरे नेड़े लग जा, मैं रुसिया रब भी राजी करा छड़ांगा तेरे, तेनू मुआफियां लै दांगा ना, तेनू मुआफियां लै दांगा, शर्ते मेरे करीब आ जा। जो शाहिदी के गोशाए दामा में आ गए, जो शाहिदी के गोशाए दामा में आ गए, समझो वो लोग रहमत यज़्दा में आ गए। मेहरबानी की थी ये मेहरबानी, हजारां ऐब लेके आओ, नबी पाक उते दरूद पढ़ छड़ो, अल्लाह पाक दरूद दा सदका ऐबां नूं भी मुआफ फरमा छड़दा। हक से करता हूं दुआ, हक से करता हूं दुआ, पढ़ के मोहम्मद पे दरूद। हक से करता हूं दुआ, हक से करता हूं दुआ, पढ़ के मोहम्मद पे दरूद। ये वसीला भी जरूरी है दुआ से पहले, ये वसीला भी जरूरी है दुआ से पहले। जब लिया नाम नबी मैंने दुआ से पहले, मेरी आवाज वहां पहुंची सबा से पहले। बेवजू इश्क के मजहब में इबादत है हराम, खूब रो लेता हूँ ख्वाजा की सना से पहले। दमे आखिर मुझे आका की ज़ियारत होगी, दमे आखिर मुझे आका की ज़ियारत होगी। एक दिन आएंगे सरकार कज़ा से पहले। अल्लाह फरमांदा मेहरबानी की थी, सुनो है सदके सरकारां दे ए मुआफी दा में
اور رسے رب نو منانا کوئی ایڈا آسان ہے؟ جڑا جل جلالہ، تیری شان جل جلالہ، ایڈیاں جلالہ والا، ایڈیاں انتقامہ والا رب وہ رسیا ہوئے۔ سنو، حضرت فاروق اعظم ایج ممبر تے بیٹھے نے، اونگ آئی، اے انگلاٹ آیا حضرت عمر نو، آواز آئی، عمر جا جنت جنت البقیع دے قبرستان وچ، اوتھے ایک ساڈا یار بیٹھا ہے، او دی خدمت کر جا کے۔ مسجد نبی بیٹھے بیٹھے انگلاٹ آیا حضرت عمر نو، تو غیبی اشارہ خواب وچ اللہ نے فرمایا ساڈا یار بیٹھا ہویا ایک جنت البقیع، او دی خدمت کرو، دی جا کے دینار وغیرہ جو ہو سکتا خدمت کرو۔ حضرت عمر نو نیند، آپ نے چھٹے مارے، وضو کیتا، عدالت کرن لگ پہ، مڑ انگلاٹ آیا، پھر اشارہ ہویا جا جنت البقیع وچ۔ آپ نے اسی ویلے محفل برخاست کی تھی کہ آپ بیت المال وچ گئے، کچھ آٹا، کچھ کنک، کچھ درہم، کچھ دینار لے کے تے مزدور نال لے تے آئے جنت البقیع وچ، تے چار چفیرے نظر دوڑائی بھی کوئی درویش بیٹھا ہوئے، اللہ دا یار، کوئی نظر نہ آیا۔ ہاں ایک پاس ایک بندہ بیٹھا جڑا عمر نو ویکھ کے کمبدا پیا ہے، ڈردا پیا ہے، بھئی عمر فاروق آ گئے نے تے میں تے پھڑیا گیا، میں تے پھڑیا گیا تے مینوں سزا ملے گی، وہ کمبن ڈیا تے آپ نے ویکھیا یا اللہ ایتھے تے بندہ بشر ہی کوئی نہیں، تے کتھے تیرا یار؟ تے ندا آئی، اے جڑا کمبن ڈیا ہے نا، اے ہوئی ساڈا یار ہے، اے جڑا ڈردا پیا وچوں بھی میں پھڑکتا، وہ آندے نا چور کی داڑھی میں تنکا، وہ کمبدا پیا، وہ اپنے زمانے دا ایک بدکار شخص قبرستان آ کے بیٹھا تے آ کے آندا یا اللہ یہ راز میرے تے تیرے درمیان ہے، میں کی کچھ کیتا ہے، ربا تو جاننا یا میں جاننا؟ ربا میں تے پورے مدینے وچ پنڈیا شخص ہاں، تے جدھر جانا لوگ انگلی اٹھا کے کہندے نے اے فلانا جے بچو ہے تو کولو بچو، یا اللہ اے میرے تے تیرے درمیان ہے، تو کریم ہے تے گل صدقہ تینوں پیارے محمد دا مینوں معافی دے دے، یا اللہ مینوں معاف کر دے۔ ادھروں روندا ہے تے ادھروں عمر نو اشارہ ہویا، حضرت عمر نے آکھا یا اللہ اینوں تے کئی مرتبہ میں درے مار چکے ہاں، یہ تے سزا یافتہ ہے، بستہ بید آ، یہ تے بستہ بید ہے، سزا یافتہ ہے۔ آتف تو آواز آئی، عمر کدی ہوئے گا، ہن ساڈے نال صلح ہو گئی ہے۔ اچھا اسیاں سے کبھی ہم نے کنارہ نہ کیا، مولا بڑے خطا کار ہوں، ٹل دے ہی نہیں، میں وہ توبہ شکن ہوں کہ الہی توبہ، میں اینی توبہ پانا یا اللہ میری توبہ، میں وہ توبہ شکن ہوں کہ الہی توبہ، اسی دے بدکار ہوں۔ اسیاں سے کبھی ہم نے کنارہ نہ کیا، مولا تو نے بھی دل آزردہ ہمارا نہ کیا، ہم نے تو جہنم کی بہت کی تجویز، ہم نے تو جہنم کی بہت کی تجویز، مولا لیکن تیری رحمت نے گوارا نہ کیا۔ فرمایا معاف کر دیتا، معاف کر دیتا، عمروں نے واسطہ ہی ساڈے یار دا پا دیتا سی نا، تے اسی جے یار دا واسطہ پہ دے تے اسی معافی دے دینے ہیں۔ اللہ فرماندا ہے میں تھوڑے تے مہربانی کیتی ہے، بھائی جنوں سولی دا حکم ہو جائے، اللہ نہ کرے، سولی دا حکم ہوتا ہے
اب جو اپیل مسترد ہو گئی ہائی کورٹ تو بھی سپریم کورٹ تو بھی ہوں فائل لگنا ہے ڈیٹ کا انتظار ہے پھر ایک آخری حربہ رہ جاتا ہے انہوں کہتے ہیں رحم دی اپیل مقدمے تے ہار گئے سارے تے فائل لگنا ہے ڈیٹ بھی پی گئی فائل لگنا ہے ایک صورت رحم دی اپیل صدر محترم اگے رحم دی اپیل کرو اور رحم آ جائے تے صدر بھی چھڑ دیں وہ جڑی رحم دی اپیل ہوندی ہے نا وہ جنوں پھانسی دا انتظار وہ دے اسے بڑی امید دی کرن ہوندی زندگی دی کرن ہوندی نا شاید منظور ہو جائے جدوں کرم ہونا ہوئے تے رحم دیاں اپیلاں منظور ہو جاندیاں نے جدوں حیاتیاں ملنیاں ہون اللہ کریم فرماندے نے میں جدوں انسانیت دی رحم دی اپیل منظور کیتی سی نا تیاں دبیاں جا رہی سن بیوہ عورتاں سڑدیاں پئیاں سن منڈیاں وچ انسان وکھدے پے سن انسانیت تے ظلم ہو رہا سی تے جدوں انسانیت رو رو کے عرش دے کنگرے ہل گئے کہ یا اللہ کدوں تیاں نو چنیاں حیاتیاں دیاں کون پائے گا بیوہ عورتاں نو زندگی دی گارنٹی کون دے گا جدوں انسانیت نے رحم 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 دی اپیل کیتی اساں اپیل منظور کر کے محمد نو دنیا وچ پیش چڑھیا اسی انہوں رحمت بنا کے پیش چڑھیا حضور دی آمد جڑی ہے اپیل دی منظوری ہے لو تیو ہن تانوں کوئی نہیں دبے گا تواڈے سر تے حیاتی دی چنی پے گئی بیوہ عورتوں ہن کوئی نہیں تانوں ساڑے گا تانوں زندگی دی گارنٹی دین والا آ گیا ہے غلاموں ہن تواڈے کول کوئی نفرت نہیں کرے گا غریبوں مسکینوں گندے مندے لوکاں نو یارو ساری سوسائٹی جڑی ہے ایمان نال دسو اے جڑے ہوٹل نے وی آئی پی ہے 5 سٹار ہے ہوٹل ہوندے نے اوتھے کوئی غریب بندہ سلوار قمیض پا کے ہوٹل وچ جا ہی نہیں سکدا اندر وڑن ہی نہیں دیندے جی اتنے کوئی سوٹڈ بوٹڈ آئے صاف ستھرے کپڑے میک اپ کیتا ہوئے پتہ لگے وفادار ہے غریباں نو کون نیڑے لگن دیندا دوستو تے ایڈا مہذب دنیا ہو چکی ہے اینی مہذب دنیا وچ بھی اج اس ظاہرداری تے ٹیپ ٹاپ نو دنیا پسند کرتی گندیاں مندیاں نو نہیں کوئی ویڑے وڑن دیندا اللہ نے فرمایا غریبو گندیو مندیو ہن فخر کرو ہن او آیا جڑا تانوں سینے دے نال لا لے گا او ہور نے جڑے ٹھکراندے نے غریباں نو ٹھکران والے متکبر لوگ ہور نے ہن او آیا جڑا گندیاں ہن حدیث وچ آوندا ہے نبی کریم عید پڑھا کے آئے ایک میلا کچیلا بچہ گندا مندا بچہ ایک مسجد دے باہر پہ روئے عید دا دن ہے نبی پاک یارو کوئی حادثہ گزرے خدا نخواستہ حادثہ ہو جائے نا تو دنیا لنگ جاندی وہ چھڑو جی کدھر گواہی نہ پہ جائے چلو آپ ہی کاراں لے کے دوڑ دے نہیں کوئی تڑف دے پانی نہیں پوچھتا کوئی لیکن جڑا حساس دل انسان ہے جنہوں اللہ نے گداہت عطا کیتا ہے وہ رک جاتا ہے وہ آندا مصیبت بات کی گل ہے ایندا مدد کرو اور کنیاں دھیاں دا پیو ہے جڑا مردا پیا کنیاں بیٹیاں دا باپ ہے جڑا مردا پیا حساس لوگ رکدے نے اور یہ جڑی حص ہے نا یہ سخاوت محمد مصطفیٰ دی یہ کرم دی یہ حضور دی سخاوت حضور لنگے حضور نے ویکھیا نا کندا مندا بچہ رو رہا ہے اچھا وہ زمین تے بیٹھا ہے بچہ حضور تھلے بیٹھا چھوٹا بچہ سی نا تے اودیاں اکھاں وچ اکھاں پا کے سرکار نے گل کیتی واہ تیرا نصیب او گندا مندا میلا کچیلا بچہ کڈے نصیباں والا ہے جدیاں اکھاں وچ کملی والے نے اکھاں پائیاں نبی پاک نے فرمایا پترا تو کیوں پیا رونا ہے اج عید دا دن ہے کیوں پیا رونا ہے وہ کہندا ہے یا رسول اللہ میں یتیم ہاں یا رسول اللہ میرا باپ زندہ نہیں حضور میرے کپڑے گندے نے مینوں امیراں دے بچے کھیڈن نہیں دیندے نال حدیث ہی چاہتا ہے نبی پاک دیاں اکھاں 'چ رحمت دے آنسو نکل آئے
وہ میلے کچیلے نو حضور نے چکیا، اپنی آغوش رحمت وچ چکیا۔ سید عالم نے یتیم بچے نو چکیا، گھر آ کے نبی پاک نے فرمایا عائشہ میں ایک معاشرے دا ٹھکرایا ہوا بچہ لے کے آیا، غریب بچہ، عائشہ پانی کوسا کر کے اینو نوا، اینو نہلا۔ ام المومنین نے غسل دیتا، فرمایا اینو حسن حسین دا کوئی جوڑا پوا۔ ام المومنین نے جوڑا پوایا۔ نبی کریم نے فرمایا عائشہ انہیں کنگھی کر، سر تے تیل لا کے مومنہ دی ماں نے کنگھی کیتی، اینو سرما پا، سرما پایا۔ نبی کریم نے اپنی جیب رحمت دی جیب وچوں کچھ رقم کٹ کے وہ بچے دی جیب وچ پائی، فرمایا لے پترا ہن تیرے کپڑے بھی صاف نے، ہن میرے کپڑے نہیں، تے جا امیراں دے بچیاں چ کھیڑ جا کے، تے جے تینوں پوچھے نا تیرا باپ کون ہے تے تو آکھی میرا باپ محمد الرسول اللہ، میرے باپ محمد الرسول اللہ نے تے میری ماں عائشہ صدیقہ۔ صحابی کہندے نے جدوں اے بچے دی قسمت اساں ویکھی اساں کہ یا اللہ کاش ساڈے ماپے مر گئے ہوندے، یا اللہ اسی یتیم ہوندے تے نبی پاک سانو چک کے کہندے کہ تواڈے باپ دا نام محمد ہے۔ لقد من اللہ علی المومنین، اللہ فرماندا ہے میں مہربانی کیتی، میں تانوں یہ وجہ رسول عطا فرما دیتا ہے۔ میلاد دا مہینہ سونا حضور دے ذکر چ گزریا ہے، دعا کرو زندہ رہیے سرکار دی یاداں لے کے، مریے تے ایمان دی دولت لے کے۔ اللہ پاک سب دی آنا تو قبول فرمائے۔ وآخر دعوانا